میں تہاڈا ویر قاسم جانو، نال میرے ارشد بھائی۔ چند دوہڑیاں دی ویڈیو پیش کرساں۔ جے پسند آوے تاں لائک we کریا تے سبسکرائب وی تے بیل آئیکن بٹن وی دبایا۔ پہلا دوہڑا میں آکھساں کہ بھکھے جدن دے ہوئے آں قسم چوا لے، سانوں سجن بلیندا ہی کوئی نہیں۔ جند چھٹ گئی ہے مرنیاں پرنیاں توں، سانوں سجن سدیندا ہی کوئی نہیں۔ اور اساں تھک گئے آں لوکاں نوں دس دس کے، ساڈی سجن منیندا ہی کوئی نہیں۔ او بندے کنڈ سنجنیندے ہن سجناں دی، ساڈا منہ سنجنیندا ہی کوئی نہیں۔ واہ جی واہ۔ کہ سارا دینہہ او در دا سیک تے نبھدا ہے تے راتی ہسڑ کے رلک پویندا ہے۔ تے آئے ویکھ لا لوڑ انہاں کھریاں دے، تیرے گھر تائیں روز جویندا ہے۔ واہ جی واہ۔ تے متھا رکھ کے تیری چوکھٹ تے ایہو عاقب آکھ چھڑیندا ہے، جینوں دتا ہے پھاہ مجبوریاں دا، او کملا اجاں تائیں جیندا ہے۔ جیویں آہندا ہے کہ ساری زندگی کہیں دیاں اودراں دے ساڈے سر توں بھار نہ لتھے۔ واہ جی واہ۔ تے مڑ گل پے بدنامیاں دے، ساڈے گل اچ ہار نہ لتھے۔ واہ بھائی واہ۔ سجناں دیاں بے پرواہیاں دے ساتھوں نور ادھار نہ لتھے۔ او خوش باش ہن سانوں بھل بھل کے، ساڈے اجن بخار نہ لتھے۔ واہ جی واہ۔ تینوں ڈٹھیاں اکھیں ٹھر ویندیاں، دل باغ بہار ہو ویندا ہے۔ جیویں۔ تے لہہ ویندے نیں تاپ حیاتی دے، تیرا جدن دیدار ہو ویندا ہے۔ واہ جی واہ۔ تے جداں توں بندہ منہ متھے نوں لگدا، دل مڑ بیزار ہو ویندا ہے۔ توں اے بندے دی ہسڑ تے اودر توں مینوں روز بخار ہو ویندا ہے۔ واہ جی واہ۔ کہ تینوں کے پتہ سجن وچھوڑیاں دا، توں جو پھٹ کے رات نبھائی نہیں۔ کہ ساہ تنگ ہو ویندے نیں اودراں توں، تینوں ہسڑاں شکل وکھائی نہیں۔ واہ جی۔ تے بندہ ادھی راتی اٹھ کے ٹر پوندا ہے۔ آندی سمجھ دماغ اچ کائی نہیں، کوئی پچھے تاں آکھ یاد چھڑیندا ہے، بس نیندر اجاں تائیں آئی نہیں۔ دی نظر کہ گل سن لقمان، بیمار میں کوئی نہیں، ہک عرض غریب دی منسیں۔ اونوں آکھیا ہن تاں موت قریب ہے، کداں سو ملاقات دی بنسیں۔ تے انجے فائدہ کوئی نہیں، تھک پوسیں۔ او میرے زخماں نال چوں کھنسیں، ساڈے پھاٹے نیں کاوش آندراں تائیں، توں کتھے کتھے پٹیاں بنسیں۔ واہ جی واہ۔ بھائی، سارا دینہہ او در دا سیک تے نبھدا ہے تے راتی ہسڑ کے رلک پویندا ہے۔ بھائی محسن دی نظر کہ سارا دینہہ او در دا سیک تے نبھدا ہے تے راتی ہسڑ کے رلک پویندا ہے۔ تے آئے ویکھ لا لوڑ انہاں کھریاں دے، تیرے گھر تائیں روز جویندا ہے۔ تے متھا رکھ کے تیری چوکھٹ تے ایہو عاقب آکھ چھڑیندا ہے، جو جینوں دتا ہے پھاہ مجبوریاں دا، او کملا اجاں تائیں جیندا ہے۔ واہ جی واہ۔ تینوں کے پتہ سجن وچھوڑیاں دا، توں جو پھٹ کے رات نبھائی نہیں۔ واہ۔ تے ساہ تنگ ہو ویندے نیں اودراں توں، تینوں ہسڑاں شکل وکھائی نہیں۔ واہ جی۔ تے بندہ ادھی راتی اٹھ کے